ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکم۔ میرے بصد واجب الاحترام صدر ذی وقار علماء کرام، میرے بزرگوں، برادران طریقت، آئدہ اہتمام انسرام، جس طرح کہ میرے فاضل محترم حضرت علامہ مولانا محمد ابو بکر جامی صاحب نے دسے کہ پیر طریقت رہبر شریعت وحید الاثر محسن اہل سنت حضرت مولانا محمد جمیل احمد شرکپوری رحمت اللہ تعالی علیہ دے روح پرفتولی ایصال ثواب دی خاطر انہوں نے اہتمام و انصرام فرمایا، اور چونکہ اصل تے میری تے پروگرام سی تے انہوں نے پتہ چلیا، انہوں نے بھائی نے شاہد صاحب انہوں دی وساطت نال انہوں نے مینوں حکم دیتا، تاہم اللہ تعالیٰ نے جس کو پسند کرنا ہوئے اچھے کام واسطے، وہ اللہ تعالیٰ نے انہوں دی اپنے شیخ نال عقیدت دے پیش نظر توانو سانو اکٹھے ہونے دا موقع ملیا۔ انہوں نے فرمایا کہ مضمون دو نے حضور دی عظمت اور میاں صاحب رحمت اللہ علیہ دا مقدس تذکرہ۔ میں اسے واسطے قرآن پاک دے دوسرے پارے دی قائد تلاوت کی تھی، جس میں میرا اللہ فرماندہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، او لوگ جنہ واسطے لوگاں دے منہ چو صلاۃ تے رحمت دے الفاظ نکلن، او لوگ کی جنہ واسطے لوگ کہن میاں محمد جمیل احمد صاحب رحمت اللہ علیہ، حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ تعالی علیہ، پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، پیر سیال غریب نواز رحمت اللہ علیہ۔ اللہ فرماندہ ہے او لوگ جنہ واسطے صلاۃ تے رحمت دی ادائیگی ہوئے گی، منہ مخلوق دے ہی ہوئے گا، لیکن نیوندرا مر ربہم، رب فرماندہ میری طرفوں پیش کیا جائے گا، لیکن ہر بندے واسطے دعا نہیں ہوئے گی، دعا کدے واسطے ہوئے گی اولئک ہم المہتدون۔ اللہ دستا ہے مرن تو بعد ہی پتہ لگدا ایمان نال کیڑا مریا تے ایمانو محروم کیڑا مریا۔ دسیا او لوگ جنہاں نوں ہدایت نال اٹھاواں گا انہاں واسطے میں قیامت تک دعاواں کرواندا رہاں گا، لیکن کنہاں واسطے دعاواں کراواں گا؟ جنہاں دا ہر قدم نبی دی خاطر اٹھے گا۔ اللہ کریم فرمایا من یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ، جو کوئی گھروں نکلے گا، جو کوئی گھروں، یخرج مضارع صیغہ لایا، جو کوئی گھر سے نکلے گا مہاجرا، جدو یخرج کہہ دیتا مہاجر کہنے دی کی لوڑ سی؟ رب دوویں سیغے لا کے دسے ہے بھئی جدوں بھی خروج کرے کرو ادھی نیت یہ ہوئے کہ میں مہاجرن اللہ ورسولہ، میں اللہ تے رسول دی خاطر نکلے ہیں، تو ثم یدرکہ الموت، جڑا میرے تے میرے نبی دی خاطر کرو نکلے گا پھر انہوں موت آئے گی، فقد واقع اجرو اللہ،
دس گیا مرن تو بعد اجر دینے ہاں پر انہوں دینے ہاں جدا مردے ہاں منہ میرے محبوب بل ہو گئے گا جڑا میرے نبی دی خاطر مرے گا میں قیامت تک اجر دیاں گا تے جڑا میرے واسطے مرے گا اللہ کے لیے نکلے ہیں اللہ کے لیے گئے ہیں اللہ کے لیے آگا ہو جاؤ اللہ کے لیے پیچھا ہو جاؤ اللہ فرمایا نہ کوئی بچ کے رمی جے میرے نبی وال تر کے مرے گا تے قیامت تک اجر دیاں گا تے جے میرے واسطے مرے گا تے میں دی نسل نو بھی فاتحہ نہیں پڑھن دیاں گا دعا نہیں منگن دیاں گا دیکھ لو داتا صاحب دی کتنی اولاد ہے داتا صاحب دے لاہور وچ کتنے رشتہ دار نے پر 24 گھنٹے قرآن پڑھیا جا رہا لاہور میں 3 بندے میں ویکھن 3 بندے انہاں بڑا قرآن لوگوں نے سمجھایا پر 3 دی قبر تے جا کے ویکھ لو جو کوئی قرآن پڑھتا ہوئے 3 بندے بڑے بڑے ہوئے بڑا نام کمایا دنیا دوتے لوگوں نے گمراہ کرنے واسطے بڑا قرآن پڑھے میرے نبی فرمایا یقرؤون القرآن لا یجاوز حناجرہم کئی لوگ بڑا قرآن پڑھیں گے پر گھنڈی جی پھنسیا رہے گا تھلے نہیں لگے گا من دون اللہ تے گا نہیں جان گے صرف من دون اللہ اللہ فرمایا نہیں صراط الذین انعمت علیہم میں اپنی نماز وچ بھی نہ دا واسطہ پواواں گا یا اللہ انہاں دے راہ تے ٹوری جنہاں تے تو انعام دیتا ہے من دون اللہ دی آیتاں پڑھیں گے انعم اللہ دے نیڑے نہیں لگن گے من دون اللہ دی بڑی آیتاں پڑھیں کوئی نہیں سن سکتا کوئی نہیں سندا تے جو قرآن کھول کے دیکھو تے سلیمان علیہ السلام تخت پہ بیٹھ کے ہوا پرواز ہو رہے ہیں تخت سلیمان فضاج اڑ رہے کوئی جنریٹر نہیں کوئی آئل تے ڈیزل نہیں کوئی ایئرپورٹ نہیں تحت ہوا چڑ دے خود بھی جلوہ فرما جنت انسان 7 میل دور ایک کیڑی پہ شور پاوے قالت نملاتوئی یا ایوہ النمل ادخلوا مساکنکم 7 میل دور نبی تخت سے بیٹھے ہوا چڑ رہے تھلے پہیے کوئی نہیں حالی موبائلہ دا دور ہی نہیں کہ کیڑی پہ آدھی نہیں کیڑیوں اپنی بلانچ سراخانچ کھڈانچ داخل ہو جاؤ لا یحتمنکم سلیمانو سلیمان نو تو اساں مسکینہ دا کوئی پتہ نہیں کیا وہ تخت زمین سے چلتا آ رہے سی پھر کیڑی کیوں شور پایا وہ تو اڑتا آ رہے سی پچھو اور بھی مخلوق ایسی اس نے کیوں آکھیا کہ پتہ نہیں کہ اسی مسکین بھی تھے رہنیاں کیا ہو کہ تھلے پہیے سن تے جدو فضا چل رہا ہو گھبراہ کیوں گئی اللہ فرماندا ایک تے او نر نہیں سی قالت نملہ تو ہی مادی سی تے مادیاں دی عقل نہیں ہوندے نوڑا نبی دے علم کی مننا ہے وہ نر ہوندہ تے مننا تھا کہ سلیمان بے خبر ہے لا یحتمنکم سلیمانو سلیمان نو تو اڈی خبر نہیں حضرت سلیمان مسکرا پہ فتبسم ضاحکا من قولہ اللہ پہ دستار جس کیڑی گلا کیتا ہے نا سلیمان او دی بھی آواز سن لئی تے نبی جے گلے سن دے نے تے امتیاں دا درود بھی سن دے کیونکہ انعمتا علیہم تو محروم نے بچارے جی غیر المغصوب علیہم کی پھنسے راندنار میں انعمتا علیہم بھی پڑھ کے دیکھ جنہاں نے میرے نبی نال وفا کی تھی قیامت تک دنیا انہوں قبرہ دا بھی احترام کرے گی اس میرے نبی نال وفا کی تھی غور کرنا مائی رابعہ بصری ایک بہت بڑی خاتون
عزت و وقار سے اتنا مقام پایا کہ خواجہ حسن بصری جیسی ہستیاں واز کر دیں تو دنیا پشتی بھائی مائی کیوں بیتی فرمایا اسے دی وجہ تو تے میں واز کرنے. یہ حضرت مولا علی دا خلیفہ ہے حضرت خواجہ حسن بصری. اے مائی رابعہ بصری آئیتے گئی ہے نا کہ ہر او قدم جڑا کعبے وال چکیا ہر قدم تے 2 نفل پڑے. انہوں 18 سال لگے مکے پہنچا گئے. اے پھر جدو واپس آئیے در رسول تو پھر رب نے انہوں انج رنگیا کہ 24 گھنٹے دا لنگر چلتا ہے. مہمان آدھیں تے کھان دیں صبح و شام چل رہے. ایک چور نو خیال آیا بڑے کرائی ڈاکے مارے پر کچھ نہیں پئی بڑیا کچھ نہیں. ایس مائی نو تے میں چھیڑے ہی نہیں جدا جدوں دا ویکھن لگ دیا مکے ہی نہیں. نہ کوئی ٹرالے ویکھن آندے نہ کوئی ڈالے ویکھن پکدا 24 گھنٹے تے آندے مہمان کھاندے. اس مائی نو لٹو کو 4 دن چنگے لگ جائے. چور آ کے مائی رابعہ بصری تے گھر آیا سارا آستانہ پھرولیا ککھ نہ لبا. جلے باہر نکلے لگا کو مائی صاحب آگو آ گئیاں فرمان لگیاں کچھ ہے لبی آ. کہنے لگا بی بی تیرے گھر تے ڈاکہ مار کے شرمندہ ہی ہوئے ہیں جتھے بھی گیا کچھ لے کے آیا تیرے گھروں تے خالی پہ مڑ دیا. اس کہا کچھ نہیں لبیا. اس کہا جے لبیا ہوں تے چک کے نہ جاندے. اس کہا گال سن رات تے اونج بھی گوا چھڈیا. ایک گال من سے اس کہا کی فرمایا 2 رکعت نفل پڑھ صرف 2 رکعتاں تو نہیں کہ اللہ دے دربار وچ 2 رکعتاں دی نیت بن کہ جو تو منگ سے میں رب کو لے دے سا. اس کا کہ ایک گالے ساری زندگی لوکاں دیاں راتاں بھی برباد کیتیاں تے اپنیاں بھی کیتیاں تے جو 2 رکعتاں نال سودا ٹکدا ہے تے اہل اللہ اکبر 2 رکعتاں پڑھ کے سلام پھیریا پھر 2 نہیں دیتیاں. مائی صاحب دے منہ وال ویکھیا 4 پڑھ رہے ہیں نا پھر سلام پھیر کے پھر 2 نہیں دیتیاں. مائی صاحب نیڑے لگ گئی ہیں جی میں 6ویں رکعت ایک پاسے سلام پھیرے اس نا دوسرے پاسے پھر لگا مائی آدھی اگلے تاں نیتی میں نو پوچھ کے. اس کہ مائی جی کی گالے فرمایا گال 2 رکعتاں دی ہوئی تو تے لگ گئی پہ ہے. اس کے بی بی 2 رکعتاں کی پڑھائیاں نہیں. دکھ لگا پچھلی زندگی دا کہ کام تا اے ہی چنگا سی ہن سوچیا جڑے دن زندگی دے رہ گئے اے بھی کام کرنا اے نہیں ساڈے جڑے 2 رکعتاں چ ملا دیندے آئی کونی زندگی بھر بسترے چوا چوا کے کبا کر چھڑیا نہ گھر جو کا چھوڑیا نہ برادری جو کا چھڑیا. کون لوگ نے درد و آلام کے مارے ہوئے کیا دیتے ہیں بس ہم تو ان کی نگاہوں کو دعا دیتے ہیں اور اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. سمجھئے کیسی منیا ساری دنیا قرآن پڑھتی ایتھے قرآن پڑھ کے آدھے کوئی کچھ نہیں کر سکتا کوئی کچھ نہیں دے سکتا ولا یضرکم ولا یغنی عنک شیئا. بڑی آیتاں پکائیاں یقرؤون القرآن لا یجاوز حناجرہم. اے ذرہ بھی نہیں کر سکتے اے کچھ نہیں کر سکتے. جو کچھ نہیں کر سکتے کہ یوسف علیہ السلام اپنے باپ کی بینائی واسطے قمیض کیوں کر لی پر چونکہ بیچارے غیر المغضوب تو علاوہ پڑھے جو کوئی نہیں. کیوں کھڑیا نبی دی گل پہ ہوندی جس کے عام بندے نہیں بھیجیا. نبی پیادہ لے جاؤ میری قمیض تے جا کے میرے ابا جان دے چہرے تے پا دیو. پتہ چلیا پاکاں دا اپنا وجود نہیں انہیں دے نال لگن والا کپڑا بھی فیض دیندہ ہے. دیکھیے آج کل دن آگئے نے نا قربانی دے حالی تے قربانی دے چان نہیں چڑھیا تے میرے قد تو وڈے اشتہار لگ گئے کھا لے ہمیں دے. ان جاتے نے کس کو نہیں منگنیاں ہر شاہ اللہ کو منگنی لیکن کھال بندے بندے کو منگنی.
اللہ آتا میرے تو علاوہ کسی کو نہ منگو، ہاں شرک ہو جائے گا، پر کھل بندے بندے کو منگنا۔ یہ پتہ کرو ایک کھلا کدے نا دیا ہوندیاں نے؟ حضرت زکریا دے سر تیارا چلے جس نے اثر دے 2 ٹکڑے ہو گئے، لیکن آج تک کسی فارمی مرغی بھی انہوں نے نا تے خیرات نہیں کی۔ کہ اسماعیل علیہ السلام دے گلے تے چھری رکھ دینے کہ اللہ فرمایا بس کر سونے بس کر، لا دئی نہ ہوئی یا ابراہیم کا صدق ترو، یا ابراہیم بس کر تو سچا تیری خواب سچی۔ دمبا دے کے اسماعیل بچا چھڑیا، جنہ تے چلوایا سارا انہاں دے نا تے فارمی مرغی بھی کوئی نہیں دیندہ، تے جنہاں نے ہوئی کچھ نہیں انہاں دے نا تے کروڑاں بکرے حلال ہوئے پہ، کروڑاں اونٹ کروڑاں قدوں دی۔ حضور تو پونے 5000 سال پہلے دی گل پہ جائے، 1435 ہجری پہ جاندی 36 پہ جاندی۔ اتنے سوچ ہے لوگ وہ بھی نبی ہے، بیت المقدس بنان والا بھی باپ بیٹا ہے، کعبہ بنان والا بھی باپ بیٹا ہے، انہاں وچ بھی ایک رسول ہے، انہاں وچ بھی ایک رسول ہے، انہاں وچ بھی ایک نبی ہے، انہاں وچ بھی ایک نبی ہے۔ میں یار کوئی ہے وہ باپ بیٹا، داؤد علیہ السلام باپ نے، سلیمان علیہ السلام بیٹے نے، ابراہیم علیہ السلام باپ نے، اسماعیل علیہ السلام بیٹے نے، داؤد علیہ السلام نبی بھی نے تے رسول بھی نے، سلیمان علیہ السلام نبی نے رسول نہیں، حضرت ابراہیم نبی نے رسول نہیں، لیکن اسماعیل نبی بھی ہے تے رسول بھی ہے۔ معیار کوئی ہے، لیکن بیت المقدس بنان والے ہیں دا کوئی نشان تے کوئی تذکرہ نہیں، تے کعبہ بنان والے ہو جیڑا طواف کرے گا ادوں توڑی میں نہیں مننا گا جدوں تک ابراہیم تیرے پیر دے نقشے تے نہیں ٹکے گا۔ وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم، یہ کیا ہے؟ اتنے غیر اللہ اتنے مصلی بنے ہیں۔ اللہ دسیا 3 پیراں نال حرم سجیا پئی، 3 پیراں نال۔ اسماعیل دے پیر دا پانی، اے علماء بیٹھے پوچھ لو انہوں، جگ بھریا ہوئے وچ انگلی پا کے ویکھو ٹھنڈا ہے کہ تتا ہے، پانی مکروہ ہو گیا ہے، وضو دے قابل نہیں رہا، مستعمل ہو گیا ہے، بالٹی بھری پئی انگلی پاؤ مستعمل ہو گیا ہے، تیری میری انگلی نال مستعمل ہو گیا ہے، پاکیزگی دی صلاحیت تو محروم ہو گئے، تیرے میرے ہاتھ لگن نال مکروہ ہے بھئی، نبی دے پیر لگن نال زمزم بڑھے ہے۔ کیوں؟ پچھے میں مثال دیتی، یہ رب نے ایسا کام کروایا نا، وہ بھی باپ بیٹا ہے، وہ بھی نبی تے رسول نے، یہ بھی باپ بیٹا ہے، یہ بھی نبی رسول، انہاں بیت المقدس بنایا، انہاں بیت اللہ بنایا، حاجرہ دے پیر، بی بی تیرے پیرہ تے قیامت تک کیا میں رونق لائی رکھا گا۔ انہاں نو سال بعد میلاد چبدا جلوس دی رونق پسند نہیں، پر میں تیرے پیر میں رونق نہ ہوندے جن نہ آوے تے نبی دے میلاد وچ جے آ گیا تے 4 لاکھ بھر کے دوڑن لگا سوگا، کیونکہ انہاں صرف بنایا، انہوں نے بنا کے اللہ نو عرض کیتی، یا اللہ میں جوانی اگ وچ چوکی، میں وطنوں بے وطن ہویا، میں نو ایک پتر دیتی دے گلے تے میں چھری رکھی، تیرا عظیم گھر تعمیر کیتا، میرے اللہ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، جدوں اٹھایا بلند کیتا میرے گھر ابراہیم کے اسماعیل، دوویں باپ بیٹا کھڑے ہو کہتے ربنا تقبل منا، اے اللہ کا دستا کہ چنگیاں دی عادت ہے چنگا کام کرن تے پچھو دعا منگ دے، چنگیاں دی پہچان ہے کہ چنگا کام کرن تے پچھو کئی آج کل نہیں منگ دے، انہوں نے پتا چنگا کریے تے منگی ہے نا، ساڑھے سرگو دے تے آج کل جنازے تو پہلے سختی نالا دے خبردار
صرف جنازہ پڑھنا، دعا نہیں منگنی. 10 دن بھئی دعا مانگ کے وقت ضائع نہ کرنا. اس بخشینہ تے ویسے بھی کوئی نہیں، اسی جی آئے ہوئے ہیں، ورنہ دعاواں نال قرآن بھریا پہ. اور سب تو زیادہ دعاواں حضرت ابراہیم نے منگیاں. قرآن پاک میں 63 آیات میں مختلف مقامات میرے رب نے حضرت ابراہیم کا ذکر. اتنے تو روڑے پہ تھوڑے گجرات مولوی مر گیا تے جنازہ کڑے نا تھوڑے تے ساڑے علاقے رواج ہے نا، جنازہ نکلتا ہے نکل میں شہادت. آج کل کوئی شہادت پڑھتے آتے ہیں اوے بس نیواں پڑھ. میں پوچھا مولوی جی شہادت تے پھر نیواں نہیں، تے جے نیویں تے شہادت نہیں. یہ کوئی نام بدل ہے، جی شہادت ہی تے پھر اچھے ہی پڑھنا پاؤں. تے نہیں گواہی دینی ہوگی تے بندہ منہ سے پیپ کرے تے جج بھی نہ سنے تے وکیل بھی نہ سنے. وہ آدھے جنازہ نہ پڑھو کیوں؟ آکھے کہ بندہ مر کے مگروں لایا پھر تسی کلمہ پڑھ کے دے اٹھان تے نہیں لگے. اے جنازہ اٹھے مولانا گجرات تے بڑا بڑا شیخ القرآن مر گیا. اگے ایک بندہ گل کرے نا نعرہ تکبیر ہوا کہ مردے پچھو سارے آکھن نہیں سن دے. اے توڑے گجرات نال مولوی مریا انہاں آکھا آکھی جائے بچوں گا مردے سارے آکھتے نہیں سن دے. اور کمال اور ساڈا نبی تے ہووے جڑا پتھراں نوں بھی سنا لیندا. سبحان اللہ بے شک اللہ سمجھنا اے وے کہ ابراہیم علیہ السلام تے اسماعیل دوویں کھڑوتنی اللہ دا وے اذ یاد کر یرفع بلند کیتا ابراہیم القواعد من البیت و اسماعیل. دونوں ہاتھ چکے کھڑوتے ربنا وبعث فی ربنا تقبل منا. پہلے دعا کی تھی یا اللہ میرا ساڑی قبول کر. ایک کر کے آنے ربنا وبعث فیہم رسولا. ابراہیم اسماعیل دو میں آندے ساڑی زندگی دا جتنا بھی وقت تیری وفا چ لنگیا اس وفا دا اجر دینی تے ایک رسول چاہتے. اتھے ایک رسول کا رسول منہم انہاں وچ ایک رسول کھا لے. آپ کون ہیں؟ کیا اسماعیل رسول نہیں؟ قرآن کھولو اسماعیل رسول ہے. یہاں دے ایک رسول کھال ایتھے کھل تے پورا میلاد کیتا ہے رسول کھل رسول منہم یتلو علیہم آیاتک جڑا انہاں تے تیری آیتاں تلاوت کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ علم و حکمت دی تعلیم دے وے وَيُزَكِّيهِمْ. اے کمال کر دیتی آنے رسول اتھے کھا تیرے اس گھر وچ آوے اتھے آوے تیری آیتیں نا تے تلاوت کرے تے دانائی دی حکمت بھری تعلیم دے وے تے یزکیہم یطائر نہیں یزکیہم. تزکیے دا تعلق لوٹے بسترے نال نہیں، تزکیے دا تعلق نہان دھون نال نہیں. ہاں جے ناتیاں دوتیاں کو پاک ہوندہ تے کچھوکم میں سارے حلال ہوندے ڈڈا بھی حلال ہوندیاں. او گھر جو زکی ہے بنایا بیت اللہ آندہ اس نو بھی پاک کرے تے تھے آن والے نو بھی پاک کرے. پتہ لگا کعبہ کسے نو پاک نہیں کرے گا. اگر کعبہ پاک کردہ تے ابو جہل کتھو دا سی گجرہ والے دا سی ابو لہب کتھو دا سی او مکے چ رہ کے پلیت یہ پاک ہوئی تے حبشتہ بلال پاک ہوئی کرن تو ویس پاک ہوئی. تزکیہ کیا ہے؟
سمجھنے یہ دو نبی پہ رجوع کر دیں او گھر جڑا ہے تیری آیتاں تلاوت کرے یزکیہم پتہ لگا جتھے قرآن دی تلاوت ہوئے تے تزکیہ ہوتا ہے اس واسطے تے ختم دا مال کھیندے نہیں بھئی پاک ہو گیا ساڑھے اندر جانتے ہی نہیں میرا اللہ یہ اللہ پہ بیان کر دے کدوں کیا میرے نبی دی آن تو 5,500 سال پہلے چوڑی پھیلائی دوویں کعبے کو طواف پچھو احرام پچھو نمازاں پچھو حج پچھو پہلے میرے نبی دا واسطہ اور ان ڈٹھیاں جدی تانگ دلان تے بن ملیوں جدی یاری بن ہجروں جدی یاد ستاوے بنا صورت خلق پجاری دنیا والے ہو کعبہ بڑھن تو پہلے کوئی طواف دکھا دے رہے ابراہیم علیہ السلام دے بیٹے دے گلے تے چھری رکھن تو پہلے کوئی قربانی ثابت کر دے یوسف علیہ السلام دے منہ تو پردہ چکن تو پہلے جے کسی ہاتھ وڈن تے ثابت کر دے ہاتھ تاں وڈن بیبیاں جدو جمال یوسف دا پردہ چکیا گیا قربانی تاں چلی جدو اسماعیل دے گلے تے چھری ہٹی طواف تاں ہویا جدو کعبہ تعمیر ہویا ہر کم عمل دے اظہار تو بعد ہویا خطیب میں تاں منیا گیا جو میں تقریر کی تھی سونا تاں منیا گیا جو لوگا دیدار کیتا جیڑا منیا گیا اپنا عمل تے قسم منا کے دکھا کے منیا گیا ایک ساڑا رسول ہے جیڑا پہلے منوایا گیا تے پچھو دکھایا گیا جیڑا پہلے منوایا گیا تے جس اینو منیا وہ صدیق اکبر بن گیا وہ فاروق اعظم بن گیا وہ عثمان غنی بن گیا وہ مولا مشکل کشا مرتضی بن گیا وہ میاں شیر محمد بن گیا وہ پیر سیال بن گیا وہ جماعت علی شاہ بن گیا تے جس اینو نہیں منیا بھاویں قریشی سی تے مکے دا سی ابو جہل تے ابو لہب بن گیا جنہاں اس نو منیا خلیل علیہ السلام پہ دعا کر نال اسماعیل رب کو دی گل پہ کر دے انہاں دونوں نے التجا کی تھی یا اللہ اتھے کل تیری آیتہ تلاوت کرے علم و حکمت دی تعلیم دے وے تے یزکیہم ایسا تزکیہ دے دیکھو نا جس فتح مکہ 8 ہجری نو مکہ پاک نو فتح کر کے میرے رسول زور دا وقت پہلا آیا نا زور دا تے فرمایا چڑھ بلال کعبے دی چھت تے اذان دے اذان زمین تے کھڑے ہو کے نہیں دے بھائی کعبے دی چھت تے کیوں چڑھیا دسیا اس تا کعبے چو نہیں لبدیاں اس تا نگاہ مصطفیٰ چو لبدیاں بیت اللہ تھلے سی بلال فرمایا اذان دے یا رسول اللہ جتھے اذان دیتی منہ کعبے وال اج کعبہ تھلے بلال دے فرمایا میرے وال منہ کر کے اذان دے تو نے ذروں کو دیکھا تو در کر دیا تو نے حبشی کو رش کے کمر کر دیا الٹا سورج پھیرانا تیرا کام وہ آئیے رب نے فرمایا میرے ابراہیم تسا ایک وہ واسطہ پایا جس واسطے تو بعد وَجَعَلْنَا فِي ذُرِّيَّةٍ نُبُوَّةٍ میں تیری نسل تو بغیر نبی بنانے ہی کوئی جڑے پیچھے بڑھ گئے اور تیری نسل تو باہر نبی نہیں آئے گا 40,000 نبی رہتے ہی تیری نسل چاہے گا یا اللہ مائی حاجرہ صاحبہ تے ٹر گئی آن یہ 40,000 کدو آئے گا فرمایا حالی اسحاق دی ماں سائرہ جوندی نہیں پئی 40
40,000 نبی شام میں پیدا ہوئے گا. یا اللہ منگدا اسماعیل پیا تے دیندا انہوں پیا جڑا حالی آپ بھی نہیں جمیا. اسماعیل تے گلے تے چھری تو بعد آیا نا فبشرناہ بغلام حلیم. اسی تینوں ایک صابر پتر دی خوشخبری دینے ہیں. تو سارے نبی 40,000 حضرت اسحاق دی اولاد وچ آیا. اکو نبی ساڑا رسول اسماعیل دی اولاد وچ آیا. اللہ فرمائے انہوں اکو ہی دینا کہ سارے اسماعیل نو دے دیے پھر پتہ کہ میں لکھی سے منگیا کیڑا سوائے ساڑے رسول دے کوئی دوجا نبی مکہ چ پیدا ہویا تو ثابت. کیوں اللہ فرماندا میں یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ. جڑا کرو نکلے میرے تے میرے رسول دی خاطر ابراہیم تیرے پیر تے جھکاواں گا, ہاجرہ تیرے پیراں تے دوڑاواں گا. میں گزرا والے ابتدائی میری جوانی دے دن سنت حضرت شیخ الاسلام میاں محمد جمیل احمد صاحب رحمۃ اللہ علیہ دی صدارت تے میں تقریر کر دینا مقررانہ انداز وچ کہہ گیا کہ ماں ہاجرہ دوڑی. کیوں دوڑی؟ کہ پتر پیاسا ہے. یہاں سے راہی سہرا تھا چٹانی چٹانے تھی. یہاں سے راہی سہرا تھا چٹانی چٹانے تھی. ایک ہاجرہ ایک بچہ دو ہی جانے تھی. کبھی اس سمت جاتی تھی کبھی اس سمت جاتی تھی. خیال آتا تھا بچے کا تو فوراً لوٹ آتی تھی. مائی صاحب آدر گئیاں ادھے گئیاں پتر بھی ویکھیا 7 چکر پورے ہوئے تے پتر دے پیرا جو پانی پہ چلے. ریت دی بنی بن کے آکھیا یا اللہ یہ پیرا نال کڑ سکدا سی تے مینوں دوڑ کیوں لوائی آ. یا اللہ فرمایا بی بی تیری دوڑ ضائع نہیں گئی. یا اللہ جس کام میں گئی ہوں وہ تیرے پیراں چ تے مینوں دوڑ کیوں لوائی. اللہ فرمایا بی بی تو فالتو نہیں دوڑی, تیرے پیراں دا فیض قیامت تک جڑا ایتھے آوے گا احرام تا کھولن دیاں گا تیرے پیراں تے دوڑ لاوے گا. تے فلا جناح علیہ تے سارے گناہ ایتھے جڑ جان گے. جتھوں ابراہیم دی امت دی ولیہ لنگ گئی او دے پیراں دا اے فیض ہے تے جتھے محمد دے غلام ستے پے ہو. کنتم خیر امت اخرجت للناس. سوچ رہے ہیں اتنے میں تقریر کر دیا کیا بیٹھا کہ اللہ فرمایا بی بی تیرے پیر ضائع نہیں جان گے. تھیاری پیر بھی دوڑن گے, مرید بھی, مالک بھی, نوکر بھی, استاد بھی, شاگرد بھی, بادشاہ بھی, گدا بھی. تیرے پیراں تے نبیاں دا نبی دوڑے گا, سادات دی ماں فاطمہ دوڑے گی, ام المومنین عائشہ صدیقہ دوڑے گی. تیرے پیراں دے تے چشتی بھی دوڑن گے, قادری بھی دوڑن گے, نقشبندی بھی دوڑن گے, دیوبندی بھی. میں گل کی میاں صاحب کیونکہ بڑے میری باں پھڑ کے اندر مولانا آپ کہتے ہیں نقشبندی بھی دوڑن گے, دیوبندی بھی دوڑن گے. لٹیا تو چشتیوں نے ڈبوئی ہے. اشرف علی تھانوی کون تھا؟ میری ماں ہاتھ کے آنے مولانا اشرف علی کون تھا؟ واہ. تے انہوں دی اس تنقید وچ وہ سواد آیا کہ کتنی عظیم گل کر گئے. وہ سمجھ رہے کہ حضرت ابراہیم علیہ السلام دے پیراں دا تقدس, ہاجرہ دے پیراں دا تقدس, اسماعیل دے پیراں دا پانی, اور قیامت تک اسماعیل دے نا تے کروڑاں جانور. تے جانوراں دا بھی کمال ہے کہ انہوں دی کوئی عمر دا بھی تعین ہے تے صحت دا بھی تعین ہے جی. بکرا پورے 355 دن دا لسی, 354 دن دا بھی نہ لسی. گاں پورے 2 سال دی لگے گی, ایک دن بھی کٹ ہوئی تے قربانی نہیں.
بیل بھی اسی طرح، اونٹ بھی اسی طرح 5 سال تو ایک دن کٹ ہوا نہیں لگے گا۔ اگر کسی دا کن کٹیا گیا تو قربانی، ٹنگ ٹوٹ گئی تو قربانی۔ اللہ فرمایا جی عیب پی گیا تو میں قربانی مننی۔ جس نبی دے نام تے لگن والے ڈنگر دا عیب برداشت نہیں کیتا اس نبی کیڑا عیب رکھیا؟ انہاں دے نامہ تے لگن والے ڈنگراں دے بھی عیب برداشت، یار اج نبیاں دے عیب پہ کر دے۔ اللہ فرمایا ابراہیم ایک پتر رکھے میں دمبا دے کے بچائی، پر انا کذالک نجزی المحسنین، اور قیامت تک تیرے پتر نو ایویں اجر پہنچتا رہے گا۔ قربانیاں تسی دیو گے، خرچے تسی کرو گے، منڈی تسی جاؤ گے، کسائیاں دے واس تسی پاؤ گے، تے جتنی قربانی ہوے گی اجر ابراہیم تے اسماعیل دکھاتے تھے۔ صحابہ پوچھا یا رسول اللہ سارا کچھ ابراہیم تے اسماعیل لے جان گے تے اسی؟ حضور فرمایا جیڑا جانور قربانی دے نام تے منسوب ہوئے گا نا او دی کھال دے جتنے وال ہوں گے قربانی والے دینے گناہ معاف ہو جانے، تے جے ڈنگراں دیاں کھلاں دیاں والاں نال گناہ معاف ہوندے تے 1.25 لاکھ کلمہ پڑھے نہیں معاف ہوندے۔ لیکن میرے اللہ بات کھولی کہ میرے حبیب اجر دیاں گے بشرطے کہ گھروں نکلے تیرے تے میرے واسطے۔ ایتھے تے پہ پڑھ دیں او جی والا بجتا میں علام یخلقوہ ذباب، سارے رڑ جانتے کہ مکھی نہیں بنا سکتے، پتہ نہیں پیڑے نو مکھیاں نال کیتا لگے، انہیں ایٹم بم بنا دیتا ہے مکھیاں کی پھسے ہو گئے۔ اسی کدوں آکھیا پیر فقیر مکھیاں بنا دیں، ساڑھے تے پیر فقیر انج لنگر کھوا دیں آج تک لوگ موجہ پہ مان دیں۔ مکھیاں دا کی تعلق، لیکن اے آیت تے پڑھیا او بھی پڑھ جڑا پیاندا انی اخلق لکم من الطین کہے دیتا ہے۔ مکھی وڈی ہے یا پنڈا وڈا ہے وہ آیت نظر نہیں ہوندی کیونکہ گنڈی چ من دون اللہ پھسیا کھوتا ہے۔ آنام اللہ ہوئے تے پتہ لگے، آیتاں پڑھ کے آندھر ویکھو مکھی ٹک لوے تے کھو سکدا، کوئی کھو نہیں سکدا، آیت ہے انکاری نہیں ہے۔ لیکن بتاں دے بارے چ ایک کافر بتاں تے چڑھاوے چار دے سن تے پھر مکھیاں جڑ جانیاں سن، اتھے رب فرمائے نے کہو بے مانو اے مکھیاں لے کے اڑدیاں پیاں جے، انہاں دے ہمت ہے تے واپس لے کے وکھانا۔ ساڈے بزرگ تے منہ چوں نہیں کھوندے، الٹا منہ وچ پاندے نے۔ یہ کچھ نہیں کر سکتے تے سورت نمل دی آیت کتھے جائے گی؟ جتھے نبی بیٹھا شام وچ تحت پیا یمن وچ تے نبی دا غلام چک کے لے آیا۔ پتہ لگا ان ام اللہ ہو رہے من دون اللہ ہو رہے۔ اللہ فرمایا میرے حبیب اسے واسطے تے میاں صاحب دا صرف گجرا والے تے نہیں، جتھے بھی میرے نبی دا کوئی وفادار بستہ پورے ملک میں نہیں پوری دنیا میں میاں جمیل احمد صاحب دے ختم پڑھے جا رہے، میاں محمد جمیل احمد صاحب شرکپوری رحمت اللہ علیہ دے فاتحے پڑھے جا رہے، ہر جگہ تے تذکرے پہ انہوں نے اللہ فرماتا ہے میں یخرج من بیتی مہاجرن الی اللہ ورسولہ ثم یدرکہ الموت، جیڑا کرو نکلے تیرے تے میری خاطر پھر مرے گا میں اجر دیاں گا۔ اللہ دا میں فقد وقع اجرہ علی اللہ وکان اللہ غفور الرحیم، کیونکہ میں غفور ہاں رحیم ہاں، پر اس واسطے جدا منہ تیرے وال ہوئے گا۔ اس اگلی گال بھی نصیب کہ اذا قیل لهم تعالوا یستغفر لکم رسول اللہ، جب انہوں نے کیا جائے جب بخشینا جے تے رسول کو لانا پڑے گا۔ اذا قیل لهم جب انہوں نے کیا جائے تعالوا آ جاؤ یستغفر لکم رسول اللہ، تاکہ تو انہوں اللہ کو میرا رسول بخشوا دے۔ اللہ فرماندہ سونے جنہوں اسا بخشنا سدھا تیرے وال منہ کرن گے، تے جنہوں اسا بخشنا نہیں
روزے تے لیا کے بھی لواؤ رؤوسہم انہوں دا منہ تیرے وال نہیں ہوئے گا، کانڈ تیرے وال ہوئے گی تے منہ ادھر کر کے دعا مانگے. اسی منہ تیرے وال نہیں کرنے گیا دیویں گے، جدا منہ تیرے وال ہوئے گا وہ بکھی جائے گا. تے جنہوں اساں بخنا نہیں، مدینے لیا کے بھی منہ تیرے وال نہیں کرنے گا. ویکھ لینا بڑے بڑے قداور مولوی کانڈ کر کے کھلوتے ہیں کیونکہ لواؤ رؤوسہم اللہ دا جنمی ایتھوں پچھانے جان. اور کرنا کوئی ہاتھ بن کے سلام پڑھے تو کھلوا دیں دے مثل عبادت ہی. اللہ فرمایا فکر نہ کر جے ہاتھ نے بنن دیندا تے ریاض الجنہ جس تھاں میرے نبی دے پیر چومے جو تھے تیرا نک تے متھا نہ رگڑاواں تے یار دی یاری کیویں نبھے. ہاتھ بنے عبادت ہوندی پئی تے نک تے متھا رگڑیا کی پیا ہوندا ہے. سمجھ والا نا اعلیٰ حضرت فرماتے ہیں امام اہل سنت نہیں آپ دے بھائی مولانا حسن رضا خان، عجب رنگ پر ہے بہار مدینہ، عجب رنگ پر ہے بہار مدینہ کہ سب جنتیں ہیں نثار مدینہ، سب جنتیں ہیں نثار مدینہ. اندازہ لا لو پورے بیت اللہ دے اندر میں نے دکھاؤ کعبے دی حویلی جنت کیڑے کونے چ. حرم دے وچ کعبۃ اللہ مکہ شریف بیت اللہ دی حویلی جنت کس حاجی نشان دے ہوئی تے ثابت کرے. ایتھے تے مدینے جنت ننگی پئی ہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اگر مکہ نماز پڑھو تے لاکھ ہے، مدینے شریف پڑھو تے پھر صدیق اکبر نے حدیث نہیں سنی ایڈی دور گزرا والے پہنچ گئی جڑا نبی دے نال سی نو سمجھ کوئی نہیں آئی. یہ مکے چ لاکھ ہے من جا لاکھ ہے، مدینے شریف 50,000 ہے. پتہ لگا میرے نبی دے یار عبادت نالوں مصطفیٰ دی زیارت کو بہتر سمجھ گئے. اسے واسطے میرے نبی فرمایا عمر تیری ساری عمر میرے ابو بکر دی غار دے ایک رات دے برابر. ایک رات کتے عمر تیری ساری عمر. مسلمانوں میرے نبی فرمایا عمر تیری زبان تے خدا بول گئے. الحق یجری علی لسان عمر ان اللہ ینطق بلسان عمر. 18 احکام قرآنی عمر دی مرضی نال آئے نے، لیکن عمر تیری ساری عمر میرے ابو بکر دی غار دی ایک نیکی دے برابر بھی. رات 3 راتاں ایک حضور تیرا تے میرا حوالہ نہیں دیتا، اس بندے دا حوالہ دیتا ہے جتھے نبی فرمایا لو کان آبادی نبی لکان عمرہ، اگر میرے بعد نبوت دی گنجائش ہوندی تو عمر ہی ہوندا، لیکن لا نبی آباد میرے بعد نبی کوئی نہیں. اور پوری دھرتی تے ایک عمر دا وکھرا شان ہی جڑا پوری انسانیت بھی سوائے عمر دے کسی نو نہیں لگا. ایک ہر بندے نو شیطان چھیڑے گا. حضرت ابراہیم نو چھیڑیا اس ملا وچ آئی توڑی حاجی پتھر پہ مار دے. اسماعیل نو چھیڑیا آئی توڑی حاجی پتھر پہ. ماں ہاجرہ نو چھیڑیا یوسف دے پراواں نو لڑایا. ہر بندے نو شیطان چھیڑے گا. میرے نبی فرمایا جے ڈریا تے عمر تیرے سائے کو ڈریا. یا پھر وہ شیطان من ذل عمرہ. حضور فرمایا شیطان تیرے تو اتنا گھبراؤندا ہے جے تینوں مدینے چاہندے ہیں ویکھے نا تے تیرا سامنا نہیں کر سکتا، بس چلو دیوار نہ لگ کے کھلو جائے تینوں ویکھ کے پیچھا نس جاتا. آج توڑی عمر دی ایک کرامت قائم ہے. اللہ تو مدینے شریف لے جائے نا کہ اپنی اکھاں نال ویکھ لینا وڈے وڈے لمے قداور شیطان داڑھی والے پر کنڈ کر کے کھلوتے سن کیونکہ عمر منہ نہیں پھیرن دیتا. آج توڑی کرامت کا ہے، آج تک برقرار ہے. کہ میرا نبی فرما رہا مشکات شریف فضائل ابو بکر و عمر بچ عبارت ہے کہ عمر دی ساری عمر میرے ابو بکر دی غار دی ایک نیکی دے برابر.
حضرت عمر آ کے کہندے کہ سونے سودا کر کی اتے ساری زندگی دی کمائی لے لے تے غار دی ایک رات ساری نمازاں بھی دینا، روزے بھی، حج بھی، زکات بھی، فتوحات، زود و تقوی میرا سارا عمل تو لے لے غار دی جیڑی دل پسند دی ایک مینوں دے چا، 2 راتاں بھی رکھ لے۔ اتنے آدھے نبی دا خیال آوے تے نماز نہیں ہوندی، عمر آندہ رب دیاں پڑیاں لے لے، نبی وکر والی ایک رات نہیں۔ دل پر کو بیٹھا کے پیش نظر تیرے کی تلاوت ہوتی ہے، رندوں کے لیے میں خانے کی ہر رسم عبادت ہوتی ہے۔ روح محبوبہ خانہ کعبہ تے محراب اچیرے، عاشق رہنی صدا وچ مستی تے کرن دیدار بدھیرے، تے خسرو آندہ بیرو اے وائد نادا چدانی سر مستارا، وگر یابم خریدارے فروشم دین و ایمارا۔ اسی تیسے واسطے نا مدتاں دی آرزو ہے، سن لے دعا الہی، او دیس تاں وکھا چا جتھے وسدا تیرا مائی۔ دوستو جس میرے نبی نال ایک قدم بھی وفا کیتی ہے، قیامت تک انہاں قدماں دا بھی احترام برقرار ہے۔ کتنے نبی گزرے، ہر دی شریعت دے نال ختم ہو گئی، انہاں دی کتاباں ختم ہو گئیاں، انہاں دا نام ہے کتاب کوئی نہیں، لیکن میرے نبی دے کمال تے غور کر، ایک ابراہیم جس دا نا عبادت دا حصہ بھی آ تے جدی سنت نو میرے نبی قیامت تک برقرار رکھن واسطے امت نو تلقین دی فرمائی۔ نماز دے 4 بار ابراہیم علیہ السلام دا نام ہوندا ہی، کسی اور نبی دا نام لے کے ویکھ لیں۔ اتنے تے اپنے نبی دے خیال نہ نماز پئی پئی، رب دے نبی آکھیا تساں میرے بابے دا بھی نام لینا ہے۔ ایک واری نہیں 4 واری، کما صلیت علی ابراہیم وعلا کما بارکت علی ابراہیم وعلا۔ کئی بندے آتے ہیں جس مسیح تے یا رسول اللہ لکھے اسی نماز نہیں ہوندی، میرے نبی فرمایا جنت دی کوئی شے نہیں جس تے میرا نام نہ ہوئے۔ جے تو مسیح تے نہیں بڑھتا تے جنت ہی تو کدوں بڑھنا ہے؟ دور ہو منکر تجھ کو اور جنت سے کیا نسبت، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی۔ اے آستانے کوئی چشتی ہو نقش بندی، قادری کے نوشاہی، سبھی یہ پینے والے ہیں پیمانہ محمد کا۔ اسی انہوں حضور دے تعلق دی بنا تے کہ انہاں دے واسطے نال سانو حضور دا تعلق نہیں جیسا۔ اسی نبی کریم دے قرب دی خاطر کسے نبی دے قریبی نال تعلق بڑھایا۔ تو میری دعا ہے کہ مولا کریم حضرت میاں محمد جمیل احمد شرکپوری رحمت اللہ علیہ دے مراتب اخنو بلند فرمائے، اور انہوں دی پاکیزہ زندگی دی خیرات سانو بھی نبی کریم دا سچا عاشق بنائے۔ فاضل عزیز مولانا محمد ابو بکر جامی صاحب نے جس عقیدت دا اظہار کیتا، اللہ انہاں دے شیخ واسطے ایک کاوش قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔ یہ بات دس ہوگا۔